اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ ساڈا اک بہت پیارا ویر میاں اصغر مہر، ایہہ پنجاب سپیشل ایہدا چینل آ تے بہت اچھا ایہہ کم کردا اے تے ایہدے چینل نوں یار سبسکرائب کریو جی، بڑی مہربانی۔ لوکی مینوں طعنا دیندے دے اندر باہر پلیتی، جھوٹا عاشق بن بن بہندا، ایہنے کدے نماز نہ نیتی۔ نہ کدی سجدہ کردیاں ویکھیا، نہ وڑیا ای کدے مسیتی۔ اعظم قسم نماز والے دی، میں تاں کدی قضا نہ کیتی۔ دنیا وچ محبوب ہزاراں، میرے یار دا وکھرا ای ناز اے۔ جس دے حسن جمال دا شورا اساں سنیا ای دور دراز اے۔ ولیاں دا سرتاج کہاوے، نبی پاک دا محرم راز اے۔ اعظم او لجپال آ ساڈا، جیہدا نام غریب نواز اے۔ کربلا دے حوالے دے نال ویکھو جی، دن کیہڑے نیں، چند اشعار کربلا دے تے میری حاضری مکمل۔ تاں سرکار فرماؤندے نیں، ہاں یار، تھوڑی پچھانہہ کر۔ جس دی مثل مثال نہ کوئی، او تاں اکو ای ذات شبیر اے۔ حسب و نسب و ارفع اعلیٰ اساں منیا ای جگ دا پیر اے۔ سیرت ساری پاک نبی دی اتے متھیوں بدر منیر اے۔ اعظم شکل حسین سخی دی، نری حیدر دی تصویر اے۔ تن دن دے ترہائے بیٹھے، ہوئیاں سب دیاں خشک زباناں۔ فیر وی ودھ ودھ جاناں دتیاں اوہناں غازیاں شیر جواناں۔ بیعت یزید قبول نہ کیتی، تک آل نبی دیاں شاناں۔ اعظم صبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدان۔ اک اک کر کے ٹر گئے سارے، ہن آئی حسین دی واری۔ بھین آکھے میں صدقے ویرا، میری جان تیرے ہتھوں واری۔ چھیتی آویں، دیر نہ لاویں، پچھے کلی بھین وچاری۔ اعظم پھڑ کے واگ گھوڑے دی، کھڑی زینب کردی زاری۔ نواں لباس پہنا کے زینب کیتا ہتھیں ودعا پائی۔ کی جانے اس فیر نہیں آؤنا، کھڑی سر تے آن جدائی۔ کی دساں میں درد زینب دا، جیہدی لٹ گئی خدائی۔ اعظم کمب گیا عرش خدا دا، جدوں لاش حسین دی آئی۔ بیدل ہو انج گھوڑیوں ڈگا، جویں ڈگ پیا ورق قرآنوں۔ بے ادبی دی اوڑک ہو گئی، اک کوک اٹھی اسمانوں۔ اج جنازہ مہر وفا دا اٹھ چلیا ای ایس جہانوں۔ اعظم صبر حسین دا ویکھیں، او نئیوں کیتی ہائے زبانوں۔ زینب آکھے آ جا ویرا، مینوں تیرا پیار ستاؤندا۔ جے توں چھڈ جانا سی مینوں، میرے نال پیار نہ پاؤندا۔ کی دساں تے کیویں دساں، میرا دسدیاں جی گھبراؤندا۔ اعظم جدوں سکینہ آکھے، میرا بابل کیوں نہیں آؤندا؟ کربل دا میدان ڈراؤنا، اتوں گھپ ہنیری رینیں۔ لاشاں نظر پئیاں ہر پاسے، وچ لاش امام حسین۔ اک بی بی اس لاش دے اتے بیٹھی رو رو کردی وینیں۔ اعظم درد غماں دی ماری، او تاں سخی حسین دی بھینیں۔ کیوں نہ پاک نبی دی جائی لوکو رووے تے کرلاوے، جس دا باغ سارے دا سارا اج اجڑیا نظریں آوے۔ غم اولاد سہیا نہیں جاندا، نہ کسے نوں رب وکھاوے۔ اعظم ایڈا سیم نہ کوئی، اس دکھوں رب بچاوے۔ اچھا، جدوں کربلا دا میدان لگا نا تے شہادتاں ہوئیاں تے حضرت امام حسین سرکار اس طرح بیٹھے نیں تے جعفر دیو آ گیا۔ آن کے آہندا، یا سرکار، مینوں اجازت دوو تے میں نہرِ فرات ایتھے لیا سکدا، اللہ پاک نے مینوں اینی کو طاقت دتی آ۔ تے سرکار مسکرا پئے، آکھیا، بیلیا، تیرے ولوں آن پجی۔ تے جدوں اوہ اوتھے گئے نا تے آواز دتی، آکھیا، جعفر، میری گل سن۔ جدوں واپس مڑے نا، آکھیا کہ اللہ نے تینوں طاقت دتی ہے نا کہ توں نہرِ فرات ایتھے لیا سکدا ایں، تے مینوں اللہ پاک نے طاقت دتی، میں حوضِ کوثر لیا سکدا۔ تے میری سرکار فرماندے نیں، مٹی وچ شہزادے رل گئے، ویکھ کم قضا قدر دے۔ اج انہاں دا یار نہ کوئی، جیہڑے دردی نوع بشر دے۔ نانے دے اسلام دی خاطر پئے سر قربانی کردے۔ اعظم گھٹ پانی نوں ترسن، او جیہڑے مالک حوض کوثر دے۔ جس گھر وچ اولاد نہ ہووے، اوتھے کھان نوں آؤن دواراں۔ ہوون لکھ سامان خوشی دے، نئیوں پتراں باجھ بہاراں۔ دے کے جان خریدن لوکی، جے وکدے ہون بازاراں۔ اعظم کون سنے رب باجھوں، او بھاویں کریے یتن ہزاراں۔ ویکھن واسطے ساریاں دیاں اکھاں اکو جیہیاں نیں۔ اگر ایہہ اکھ کسے کامل مرشد نال لگ جاوے، اوس اکھ دی گل ای ہور آ۔ میری سرکار فرماؤندے نیں، ویکھن نوں سبھ اکھیاں والے، پر اوہ ہتھ نہ آون اکھیاں۔ جیہڑیاں نت اڈیک ماہی دے، نت مینہ برساون اکھیاں۔ جد وی ویکھن یار نوں ویکھن، کتے جھات نہ پاون اکھیاں۔ اعظم ویکھ دکان اجہی، او جتھوں مل جاون او اکھیاں۔ بے پرواہ محبوباں دے سارے ناز اٹھاون اکھیاں۔ دل تے بھار پوے جس ویلے، اودوں بھار ونڈاون اکھیاں۔ جد وی کسے دا یار نہ منے، اودوں یار مناون اکھیاں۔ اعظم دل جدوں دید نوں ترسے، اودوں دید کراون اکھیاں۔ جے لگ جان اکھیاں نال اکھیاں، کدی فیر نہ آون اکھیاں۔ لنگھ جاون لاہوت توں اگے، بڑی دور پہنچاون اکھیاں۔ ٹھنڈیاں کر دیون دوزخ نوں، جے نیر وگاون اکھیاں۔ اعظم اوہی اکھیاں والے، او جیہڑے رب نال لاون اکھیاں۔ تے فیر جدوں ایہہ لگدیاں نیں نا، تے فیر جان بڑی اوکھی چھٹدی اے۔ تے میری سرکار فرماؤندے نیں، آپے لاون آپے روون، آپے مڑ پچھتاون اکھیاں۔ اپنے آپ نوں آپ پھساون، آپے جان چھڈاون اکھیاں۔ آپے آپ جنت جاون، آپے ای دوزخ جاون اکھیاں۔ اعظم اپنیاں بے پروائیاں، او متھے دل دے لاون اکھیاں۔ عمران بھائی نے اک شعر دی فرمائش کیتی آ، تے یار اوہ نا لوک غلط مطلب اوہدا لے لیندے نیں، کیونکہ میں اوہ شعر بولیا سی ڈاکٹر ہوناں دی محفل تے، تے لوکاں نے شراب اگے رکھ لئی، کسے نے کچھ کر لیا۔ یار، ایہہ گل نہیں ہے۔ اللہ دے بندیو، ایہہ ایسی سچی دکان ہوندی ہے، ایتھوں سودا لے کے جانا۔ تے میری سرکار فرماؤندے نیں، نہ انکار کریں اج ساقی، اج موسم بڑا سہانا۔ مستی دا اج مینہ برسا دے، نئیں او پیاس دا کوئی ٹھکانا۔ تیرے کول شراب پرانی، ساڈا روگ وی بہت پرانا۔ اعظم ہس ہس ٹال نہ سانوں، اوئے اساں پیتیاں باجھ نہیں جانا۔ سجناں نال پیار نہ کریے، کریے۔ سجناں نال پیار نہ کریے، نہیں تاں فیر اظہار نہ کریے۔ سجن لکھ گنا ای ہووے، اوہدے عیب شمار نہ کریے۔ تے سجن بھاویں بن جائے دشمن، اوہدے اتے وار نہ کریے۔ اعظم یار دے مرنے مریے، او نہیں تے پہلوں ای پیار نہ کریے۔ اک ملدے پر دلوں نہ ملدے، پئے نت ملاون سینے۔ وکھریاں ہو کے کرن برائیاں، جیہڑے ہوندے یار کمینے۔ بعضے کئی کئی سال نہیں ملدے، پر اندروں ہون نگینے۔ عازم اپنا خون بہاون، او جتھے یار دے وگن پسینے۔ ہووے یار کوئی جھوٹ نہ ہووے، ہووے یار، اوہ اگر کسے گل توں تیرے نال لڑ پیا نا، تے پاسے ہو کے سن یار، برائی کردا اے کہ اچھائی کردا ای۔ تے جے تے اوہ برائی کرے، فیر لڑیا تے ہے ای آ۔ تے جے اوہ آکھے نا بئی ڈاکٹر صاحب بڑا بندہ چنگا یار، پیریں پے کے منا، اللہ دا جاندا کجھ وی نہیں جے کسدا، فیر اوہدا در نہ چھڈ۔ میری سرکار فرماؤندے نیں، نہ چھڈ، نہ چھڈ یار دا بوہا، بھاویں لکھ واری درکارے۔ یار ولوں مکھ موڑیا جنہاں، اوہ عشق دی بازی ہارے۔ اوہ نہ ہووے عشق دی بیڑی ڈب جاوے ادھ وچکارے۔ عازم جس تے سوہنا راضی، اوئے اوہ لگدا ای پار کنارے۔ کسے دے سر تے تاج حکومت، کسے حکم چلاون سکھیا۔ کسے دے سر دستار امامت، کسے علم پڑھاون سکھیا۔ تے کسے نے پہنیا فقر دا چولا، کسے زہد کماون سکھیا۔ عازم ویکھ مقدر ساڈا، اوئے اساں یار مناون سکھیا۔ دس دنیا دی ایس دکانوں کیہڑا ہار سنگار نہیں لبھدا۔ کیہڑا موتی تے کیہڑا ہیرا جیہڑا ایس بازار نہیں لبھدا۔ کیہڑا پھل تے کیہڑا میوہ جیہڑا ایس گلزار نہیں لبھدا۔ عازم ایتھے جے نہیں لبھدا تے کوئی چنگا یار نہیں لبھدا۔ تے محبوباں تے نکتہ چینی جیہڑا کرن توں باز نہیں آؤندا۔ اصل منافق اوس نوں جانو، اوہ جھوٹا ای پیار جتاؤندا۔ سانوں دسیا عشق دے مفتی جیہڑا مڑ مڑ ایہہ فرماؤندا۔ عازم جتھے دل لگ جاوے، اوئے اوتھے عیب نظر نہیں آؤندا۔ تو میری سرکار فرماؤندے نیں، کئی واری مر مر کے ڈٹھا، 100 وار بچے طوفانوں۔ کوئی نہ سمجھیا دکھڑا دل دا تے نہ پچھیا ای کسے زبانوں۔ اودوں یاد کرے گی دنیا جدوں ٹر گئے ایس جہانوں۔ عازم فیر نہیں واپس آؤنا، او جیہڑا نکلیا ای تیر کمانوں۔ جان نہ جان میرے محبوبا، میں تاں لگیاں توڑ نبھیساں۔ راہ تیری وچ رل کے مرساں اتے پچھاں نہ کدی ہٹیساں۔ شہر تیرے دے ٹکڑے منگساں، تیرے کتیاں دے پیر چمیساں۔ عازم جان امانت تیری، او جدوں منگسیں پیش کریساں۔ آخری شعر، میرے نال رل کے آمین آکھو۔ اللہ پاک اپنے گھر دی، اپنے محبوب دے در دی حاضری نصیب فرماوے۔ تو میری سرکار فرماؤندے نیں، کیہڑا؟ اج فیر دوبارہ۔ جدوں چار کو چھلڑ کسے کول آ جاندے آ نا، تے اوہ آہندا، میرا پیو دادا وی رئیس آ، ہر شے ای بھل جاندا۔ تے جدوں ڈھائی کو دن آؤندے نا، جیویں بھیڈ دے لیلے تے آؤندے آ، تے فیر موڈھیاں اتوں دی تھکدا آہندا، میرے ورگا کچھ نہیں، لیکن اللہ جاندا کچھ وی نہیں جی ہیگا۔ تاں میری سرکار فرماؤندے نیں، نہ اے مال خزانے تیرے، نہ حسن جوانی تیری، جس دا مال اوسے ای لے جانا، تینوں ایویں ای حرص ودھیرے۔ پرائی شے دا مان کی کرنا، جیہڑی نہ تیری نہ میری۔ اعظم سب کجھ چھڈ چھڈا کے، اوئے اساں جا وڑنا ای وچ ڈھیری۔ کی حقیقت اس دنیا دی، ایہہ جھوٹا سب افسانہ۔ جس تے ایڈا مر مر جاویں، ایہہ سارا ای مال بیگانہ۔ دنیا داری نری خواری، ایہہ دنیا بندی خانہ۔ اعظم جے چھٹکارا چاہویں، اوئے بن جا مست دیوانہ۔ آ وس نیڑے نیڑے ڈھولا، سانوں ہر دم تیریاں ای لوڑاں۔ دنیا دے وچ سجناں باجھوں نہیں او پوریاں ہوندیاں تھوڑاں۔ جد تیکر میرا عشق سلامت، کیوں ہور کسے نال جوڑاں؟ اعظم عشق دا کافر تھیواں، جے یار ولوں مکھ موڑاں۔ تے اوہ اک ایسا ایہہ رشتہ اے کہ عشق دے وچ ایہنوں آہندے بھئی ذرا کو وی اکھ میلی کر لیں گا تے کافر ہو جاویں گا۔ یار نوں میلی اکھ نہ ویکھیں، نہیں تے مرسیں کافر ہو کے۔ کردا رہویں عبادت رب دی، بھاویں ساری عمر کھلو کے۔ نقل مراد کدی نہ پھلسی، مر جاویں رو رو کے۔ اعظم ساری دنیا تیری، او جے رہسیں یار دا ہو کے۔ تے آخری شعر بعد دے وچ چودھری نصیر سناوے گا۔ میری سرکار فرماؤندے نیں، یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ یار آمین آکھنا میرے نال رل کے۔ ویکھو کیسا منظر آ، شہزادے وی بیٹھے نیں، ہو سکدا یار ساڈی منظوری ہو جاوے۔ تو میری سرکار فرماؤندے نیں، کدھر چلا؟ یا رب ہور نہ منگاں تیتھوں، مینوں یار دے دیس پہنچا دے۔ جتھے جھاڑو دین فرشتے، او سوہنا شہر وکھا دے۔ جنہاں گلیاں وچ پھریا سوہنا، اوہناں گلیاں دی خاک بنا دے۔ اعظم تے جے کرم کماویں، ایہنوں یار دی دید کرا دے۔